ایہہ سمجھو بھائی کہ ڈالر پاؤنڈ ای نیں، جس ویلے ڈالر دی قیمت چڑھدی اے، ایہناں دے گوشتے دی قیمت ودھدی جاندی اے۔ یعنی کہ ساڈا مال پورے پاکستان دے وچ ماشاءاللہ جاندا اے۔ پر زیادہ اسی دانہ پانے آں، پانی پیندے نیں جانور، اوہ زیادہ معدے وچ بہہ جاندے نیں، اوہ فیر جانور زیادہ نقصان ہوندے نیں۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام جی۔ ماشاءاللہ جی، اسی دوبارہ بھائی مبشر کول آ گئے آں اور ایہناں دا مال چیک کرنے آں اور ایہناں کولوں پچھنے آں کہ یعنی کہ جس طرح سردیاں دے وچ جانوراں نوں مینٹین رکھنے واسطے، صحت یاب رکھنے واسطے جس طرح ایہناں نے سانوں فارمولا دتا آ، اوہدے واسطے سانوں بہت زیادہ کالاں آئیاں نیں پاکستان دے مختلف علاقیاں دے وچوں۔ تے یعنی کہ گرمیاں دے وچ وی ایہناں کول پچھنے آں کہ اس طرح دے یعنی کہ مشکلات دا سامنا کرنا پیندا اے یا صرف سردیاں دے وچ ای؟ کیوں مبشر صاحب؟ جی، گرمیاں چ وی بہت زیادہ مشکلات ہوندی اے۔ ٹھیک ہو گیا۔ کیونکہ گرمی نال بھارو جیہڑا باہر پھرن والا اے، گرمی بڑی چھیتی کر جاندا، کھان پین چھڈ جاندا۔ ٹھیک ہو گیا۔ ایہدے وچ ایہہ کہ بندہ آپوں نال ہووے مالے دے، تکدا، توجہ کردا، پانی تقریباً دن دے وچ ست توں اٹھ واری پانی ڈائی دا ایہناں نوں۔ ست توں اٹھ واری دن دے وچ؟ جی۔ اوہدا طریقہ کار دس دیو، یعنی کہ گھنٹے توں بعد پانی جیہڑا اے لازمی اے مالے نوں۔ جس طرح تساں دسیا کہ سردیاں دے وچ تازہ پانی پلائی دا۔ جی، جی۔ تے گرمیاں دے وچ؟ گرمیاں چ وی تازہ ٹھنڈا پانی گیڑ کے ڈاؤ مالے نوں۔ مبشر بھائی، جیہڑا مال اے، جی جی۔ بکرا مال اے، یعنی کہ رکھیا اے۔ جی جی۔ تے یعنی کہ کہندے نیں کہ جنہے اچھے طریقے دے نال بکریاں پالیاں نیں، اوہنوں بینکاں چ اکاؤنٹ کھلوانے دی ضرورت ای نہیں اے۔ نہیں بھائی، اوہ تے بینکاں دے وچ کٹوتی ہووے دی، سب کچھ ہووے، تے اساں تے اج تک نہ اکاؤنٹ کھلایا نہ کچھ۔ جیہڑے پیسے کول ہن، ضرورت ہووے، کوئی لا لو لو، کوئی جناب میری مال ڈنگر لے کے وچ پا لو، اوہی فائدہ اے۔ جے 10 روپے دی شے لئی، اوہ جناب 15-20 روپے دی بن جائے تے اگوں 10-20 رلن دے نال۔ بالکل۔ جی ہاں۔ تے ماشاءاللہ تہاڈے کول کیش ای کیش اے؟ کیش ای کیش اے، جس ویلے ضرورت ہووے وچوں جانور اک دو پئے، اپنی ضرورت پوری کر لو۔ تے ماشاءاللہ مبشر بھائی، جیہڑا مال اے تہاڈا، ایہدے بارے چ مزید کے آکھو دے؟ بھائی، مال ایہہ اے کہ ضرورت جس ویلے وی پوے دی، کوئی قصائیاں نوں بلاندے اگے پچھے۔ جناب، اس ٹائم گوشت 1400 روپے کلو چل رہیا اے۔ ماشاءاللہ۔ جی ہاں، تے کسے ویلے وی جانور کوئی وی نیم سیم وی ہو جائے تاں وی دے لو، اونج وی ضرورت اے جناب، کوئی وی جانور اک ویچ کے اپنا ٹائم ٹپا لو۔ ماشاءاللہ۔ جی ہاں، ایہہ تے سمجھو 24 گھنٹے کیش اے۔ بینک شینک چ جمع کرانے دی لوڑ ای کوئی نہیں۔ بینک چ جان دے جناب، اج ہفتہ تے اج اتوار اے جناب، مالک وی تنگ، بندے وی تنگ۔ ایتھے نہ بھائی کوئی تنگ نہ کچھ، قصائیاں نوں فون کرو، آپ ای لے جائے تے پیسے لے آوے۔ 141 00 00 140۔ اوہ اس نمبر تے ساڈے نال رابطہ کر سکدے آ اور انشاءاللہ اسی اوہناں دی ویڈیو بنا داں گے۔ تے جنہاں دوستاں نے میرا چینل نہیں سبسکرائب کیتا، اوہ وی کر دیو، نال بیل آئیکن نوں پریس کر دیو۔ تے مبشر صاحب، کس چیز دا شربت دینا چاہیدا صبح؟ صبح جناب اٹھ کے گڑ دا شربت پلائی دا ایہناں نوں۔ ٹھیک ہو گیا۔ سارے مالے نوں۔ فی بھارو نوں 3 کلو پانی پلائی دا۔ یعنی کہ فی بھارو نوں 3 لیٹر تساں پانی، جی، گڑ والا شربت۔ اور اس دی مقدار کتنی ہونی چاہیدی، یعنی کہ کتنے لیٹر پانی اور کتنے کلو، یعنی کہ اوہدے وچ گڑ ہونا چاہیدا اے؟ دو پیسیاں گڑ دیاں پائی دیاں جناب، ڈیڑھ پا۔ ٹھیک اے۔ دوواں دا وزن ڈیڑھ پا ہوندا اے؟ جی، دو پیسیاں دا۔ ٹھیک ہو گیا۔ تے اوہدے وچ سٹ کے تے جناب میری تقریباً 3 کلو پانی پائی دا۔ ٹھیک ہو گیا۔ تے اس حساب دے مطابق سارے مالے نوں پلائی دا۔ اوہدے وچ اے کہ سارا دن بھارو گرمی نہیں کردا، معدہ فریش رہندا، ٹھنڈا رہندا، بھارو چگائی وی کردا اور اونج وی کیلشیم دی کمی وی پوری ہوئی رہندی اے بھارو دی۔ ٹھیک ہو گیا۔ جی ہاں۔ تے اس توں بعد تسی کے دیندے ہو؟ اس توں بعد جناب مکئی پانے آں، کنک پانے آں، دلی۔ ٹھیک ہو گیا۔ جی ہاں، جماہ وچ پائی دا جے۔ اوہدے نال ایہہ بھارو دا جیہڑا پیٹا شیٹا جیہڑا باہر بھکھ ہووے تے اوہدے نال لے کے اثر ہویا رہندا دیہاڑی گلی۔ تے تسی شربت توں بعد دس رہے سی کہ اگے آٹے والا پانی پلانا چاہیدا۔ جی جی۔ اوہدا کے طریقہ کار اے؟ اوہ پچھلے ٹائم زیادہ تر استعمال کری دا۔ ٹھیک ہو گیا۔ جی ہاں۔ اوہ اس طرح ہوندا کہ فیر رات نوں بھارو جیہڑا گلی چڑھیا رہندا، سوکھا رہندا اے۔ آٹا اناج ایسی شے اے کہ ایہہ بھارو نوں فٹ رکھدا۔ یعنی کہ کتنے لیٹر دے وچ تسی کتنا، یعنی کہ اوہ اک مٹھ جیہڑی اے 3 کلو وچ پانی چ پائی دی اے۔ یعنی کہ اک آٹے دی جیہڑی مٹھ اے، یعنی کہ جی جی۔ ہاف کپ تسی کہہ سکدے ہو، کیونکہ مٹھ دے وچ اک ہاف کپ ای آٹا ہوندا اے۔ جی جی۔ تے اوہ تسی 3 لیٹر پانی دے حساب نال جتنے تہاڈے کول جانور نیں، اوہناں نوں پلا سکدے ہو۔ پلا سکدے ہو، جتنا پی سکن۔ تے اج کل یعنی کہ عید وی آ رہی اے، کوئی قربانی والی، جی جی۔ اوہدے واسطے لوک تیار کر رہے نیں بکرے، لیکن اوہ بہت زیادہ لوک زیادہ تر پلائی دے ای اوہناں نوں اے۔ یعنی کہ بہت زیادہ ونڈا شنڈا کھاندے نیں، سو گرمی شرمی بھارو کر جاندا۔ بالکل۔ اوہدے وچ ایہہ چیزاں زیادہ استعمال کری دیاں۔ ٹھیک ہو گیا۔ جیہڑے لوک اپنے بھارواں نوں تیار کر رہے نیں عید واسطے، قربانی والی عید واسطے، جی جی۔ اور اوہناں دے جانور اوہ بیمار ہو جاندے نیں۔ جی جی۔ اوہناں نوں اس توں بچنے واسطے کیہڑیاں چیزاں دا، یعنی کہ کوئی انگلش دوائی دس سکدے ہو، یعنی کہ ضروری نہیں کہ گرمی توں بچانا چاہیدا سب توں زیادہ۔ ٹھیک ہو گیا۔ بخار پیندا اوہناں نوں سب توں زیادہ۔ ٹھیک ہو گیا۔ ہور کوئی چیز نہیں پیندی اے۔ جس ویلے زیادہ زور دیاں دے ونڈیاں دا، آرمی ونڈے، کوئی وی انگریزی ونڈے اسی پانے آں، ریوڑی ونڈا ہو گیا، وغیرہ وغیرہ، جیہڑے ونڈے آئے نیں اج کل۔ جی، جی۔ ایہہ پانے نال بہتے اوہناں دے معدے خراب ہو جاندے نیں۔ ٹھیک ہو گیا۔ تے زیادہ پانی شانی پین دے، اوہدے نال زیادہ پارو چھڑک جاندا۔ ٹھیک ہو گیا۔ اوہدے نالوں سب توں بیسٹ ایہہ ہے کہ مکئی، کنک، باجرہ، جماں پاؤ، اس توں علاوہ کوئی شے نہ پاؤ۔ ٹھیک ہو گیا۔ ایہہ تھوڑا تھوڑا اک اک پیالی، دو دو پیالی ارینجمنٹ رکھ کے تے اس حساب دے مطابق کلو جانور دانا کھا سکدا ہے۔ ٹھیک۔ اک جانور تھوڑے تھوڑے پا کے آہستہ آہستہ اوہنوں ارینجمنٹ کرو، 5-6 دن دے وچ جیہڑا نا پیالی پیالی پاؤ۔ اج کل گوشتی ونڈے ملدے نیں۔ جی، جی۔ اور بہت زیادہ جانوراں نوں دیندے نیں پیسے دی لالچ وچ آ کے۔ اوہ بھائی جانوراں دا گوشت کھان والا وی نہیں ہوندا اور اوہ مرغے دی شکل بن جاندا۔ یعنی کہ جیویں اک آرمی مرغا جیہڑا فارمی، یعنی کہ کوئی وی جانور، برائلر مرغی کہندے نیں۔ جا، جا۔ ایہہ چیز بن جاندی، مگر اوہ جانور کوہ کے ذبح کر کے کھاؤ، اوہدے وچ ذائقہ ہور ہووے دا، اوہ پانی گوشت چ زیادہ استعمال ہووے دا تہاڈا۔ بالکل۔ زیادہ پانی اس گوشت چ نظر آوے دا۔ ٹھیک ہو گیا۔ جیہڑے ایہہ بکرے ساڈے دیسی نیں، ایہناں دے وچ کوہ کے ذبح کر کے کھاؤ، ایہدا گوشت دا ذائقہ زیادہ آوے دا۔ یعنی کہ تسی جیہڑا ٹوٹل دیسی خوراکاں تے اسی صرف دیسی مک پانے آں جناب، کنک پانے آں تے جماں پانے آں بس، یا باجرہ پائیے بس، اس توں علاوہ کوئی شے نہیں پائی دی۔ ماشاءاللہ۔ بہت پیاری، یعنی کہ تسی چیزاں دس رہے ہو دیکھنے والیاں نوں۔ جے بھائی چنے مہنگے نیں، چنگے نیں، ایہہ کہ جے کوئی کسے دی نسبت چلدی اے، اوہ چنے استعمال نال کرا سکدا جانور۔ یعنی کہ اس توں زیادہ ظلم نہیں کرنا۔ جا۔ پر زیادہ اسی دانا پانے آں، پانی پیندے نیں جانور، اوہ زیادہ معدے وچ بہہ جاندے نیں، اوہ فیر جانور زیادہ نقصان ہوندے نیں۔ جس ویلے معدہ جانور دا ٹھنڈا ہو جاندا، فیر اوہنوں بخار ہونا شروع ہو جاندا۔ جس ویلے بخار ہو جاندا بھارو نوں، اوہ فیر بھارو جیہڑا زیادہ نہیں نسبت چ آندا، زیادہ جانور وچ ضائع ہو جاندے نیں۔ اس طرح لوک زیادتی کردے نیں، ہر مال نال زیادتی فیر کردے نیں بھئی کہ ساڈے پیٹ زیادہ ہویا ہووے جانور دا، اوہدے نال جیہڑا بھئی موٹا نظر آوے۔ بالکل۔ موٹا اونج آہستہ آہستہ خوراک کھا کے ہووے، اوہ جانور پلیا ہووے تاں اوہ برداشت وی کر جائے دا۔ جیہڑا جانور تھوڑا کمزور ہووے تاں اوہدے نال زور دیاں دے، اوہ جناب جاندا رہوے دا۔ بالکل۔ اوہدا معدہ خراب ہو جائے دا، بلڈ پریشر لو رہوے دا، ٹھنڈا ہو جائے دا، اوہدے نال جناب میری جانور جیہڑا کمزور ہونے نال ختم ہو جاندے نیں۔ بالکل۔ تے ماشاءاللہ کتنے دا مبشر بھائی تسی اس تے مال سیل کر چکے ہو؟ بھائی تقریباً 2 مہینیاں دے وچ سیل کیتے جے 30 لیلے۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ تے اوہ گھر دے لیلے یا خرید کے تساں سیل کیتے؟ خرید کے کجھ کیتے جے تے کجھ گھر دے ویچے جے۔ یعنی کہ تسی کتنی کی، یعنی کہ کہندے نیں کسے the profit نہیں پچھنی چاہیدی، لیکن موٹا موٹا اندازہ دے دو کہ یعنی کہ جیہڑے لوک ایہہ کم کرنا چاہندے نیں، اوہ شوق دے نال کرن۔ شوق دے نال انشاءاللہ کرن۔ انشاءاللہ بھائی، ایہہ کہ پیسہ کول ہووے، جانور گرم نرم لبھ جاندا۔ بالکل۔ اور سو مجبوری ہوندی، ہر بندے کولے پیسے کول ہون تے جانور تھوڑے 1000، 2000 جیہڑی نسبت رلدی رہندی اے بندے دی وچ۔ بالکل۔ دیہاڑی بندی رہندی اے۔ فیر ایہہ کہ اساں جیہڑے جانور ویچے نیں، اس توں علاوہ جناب سیال دے وچ جانور ساڈے کول تھوڑے سی، ہن اساں پیسے پوسے لا لو کے تے جناب جانور بنا لئے نیں اپنے ہور۔ بالکل۔ جا، اس ٹائم ساڈے کول جانور جے 40۔ ماشاءاللہ۔ جی۔ تے کتنے کی لکھ دا تسی مال سیل کر چکے ہو؟ ایہہ بھائی تقریباً حساب نہیں کیتا، اوہ پیسے سارے اساں جیہڑے نیں جانور کہ جیوں جیوں تسی مال سیل کردے رہے ہو، تیوں تیوں مال نواں پاندے رہے ہو۔ جی، جی، جی۔ یعنی کہ تساں وچ بکریاں پائیاں جے پنج ست۔ بالکل۔ تے اس ٹائم جناب 16-17 لیلے بھرے جے۔ ماشاءاللہ۔ جا۔ تے تسی پچھلی ویڈیو دے وچ اک پیغام دتا سارے دیکھنے والیاں نوں۔ جی، جی۔ کہ یعنی کہ تسی بھائیاں دی شادی کیتی اے، دو پلاٹ لئے نیں، دو بھائیاں دی شادی کیتی اے۔ جی، جی۔ دو پلاٹ لئے سی اک؟ جی، دو لئے جے۔ تے ماشاءاللہ اوہ وی دوبارہ روشنی پا دو تاکہ کوئی دیکھنے والے جھوٹ نہ سمجھن۔ نہیں بھائی، کوئی نہیں ٹینشن اے، ایہدے وچ پیسہ بہت اے جے محنت نال کم کریے۔ بالکل۔ تے انشاءاللہ اللہ برکت کردا اے۔ اس ٹائم گھٹو گھٹ وی مال جیہڑا ساڈا جناب 20 لکھ دا۔ ماشاءاللہ۔ جا۔ اگر کوئی اکٹھی لاٹ تہاڈے کولوں خریدنا چاہندا اے؟ تے جناب حاضر ہاں۔ تے اور ماشاءاللہ ایہو جیہا مال تہانوں راجن پوروں وی نہیں، کدھروں وی نہیں ملنا، پورے پاکستان چوں۔ راجن پوری اک فارمی مال اے، اوہ لوک ونڈے پاندے نیں، دیسی نہیں پاندے اے۔ ٹھیک ہو گیا۔ ادھر سب جنے ہے نا گوشتی ونڈے پا کے سوہنا جانور، رت رانی ہوندی اے، ادھر جناب جانور پاندے نیں دوآ ونڈا۔ اور اک کلر دا ہوندا، وائٹ۔ کلر دا ہوندا اے جناب سفید۔ ایہہ سمجھو بھائی کہ ڈالر پاؤنڈ ہی نیں، جس ویلے ڈالر دا قیمت چڑھدی اے، ایہناں دے گوشتے دی قیمت ودھدی جاندی اے۔ اس ٹائم کتنے دا کلو گوشت اے؟ 1400 روپے کلو جی۔ یعنی کہ ٹھیک ہو گیا، ڈالر the rate چڑھیا۔ جی، جی۔ یعنی کہ تہاڈی گل بالکل اے ٹھیک اے، ڈالر پاؤنڈ نیں۔ جی، ڈالر۔ جس ٹائم تہاڈا دل کرے کیش کرا سکدے۔ اور سب توں وڈی گل اے کہ جتنی کیش چاہیدی اے اتنا مال سیل کر لو۔ جی، جی، جی۔ چھوٹی چاہیدی اے، چھوٹا سیل کر لو۔ جی، جی۔ تے باقی اک ہور ایہدے وچ کہ جتنا عرصہ تسی رکھو تے اگر اج دی رات گزر گئی اے، کل دی صبح آونی اے، جی، کل نوں ظاہر اے ایہنے اپنا ریٹ we ودھانا۔ خوراک پائی جانی اے بھائی، وزن ودھدا جانا، اوہدے حساب دے مطابق۔ یعنی کہ مال اگر تہاڈا سیل نہیں ہو رہیا، نقصان کوئی نہیں تہاڈی۔ نہ، نہ، نہ۔ رقم ودھ رہی اے۔ رقم وی ودھ رہی اے اور وزن وی ودھ رہیا جانور دا۔ بالکل۔ جی۔ تے بھائی مبشر کولوں جس بندے مال لینا ہووے، بکریاں، بکرے، پوری لاٹ لینی ہووے، اوہ لے سکدا۔ بھائی مبشر، اپنا نمبر بول دیو۔ 0342 5890214 جناب۔ ماشاءاللہ، ایہناں the number آ گیا جی، سکرین دے وچ لا داں گے۔ اگر بھائی کسے نوں ویڈیو ساڈی اچھی لگدی اے، اپنے کاروبار دی، جانوراں دی ویڈیو۔ جی، چٹے بکرے ہوندے نیں، اوہناں دی عمر بہت زیادہ ہووے تے 18 توں 20 مہینے دا جا کے دوندا لگدا بکرا۔ لیکن اوہ زیادہ پہلے سیل کر دیندے، یعنی کہ سال توں سال، یعنی کہ سال توں پہلاں اگر بچہ تے اوہنوں عید تے اوہ تیار کر کے سیل کر دیندے نیں۔ سیل کر دیندے، اوہ دوندے بہت لیٹ لگدے نیں بکرے۔ اور سوہنا لگدا، مگر اوہ ساڈی جوں نوں نہیں مندا۔ ساڈا پانی جیہڑا بہت بھارا اے۔ یعنی کہ ساڈا مال پورے پاکستان دے وچ ماشاءاللہ جاندا اے۔ شیری والا۔ شیری والا۔ جی۔ اور ساڈے سوہنا وی اور خوبصورت وی اے، شیرا مال اے سب۔ بالکل۔ تے ہر دنیا پسند کردی اے۔ اور پیور بیتل اے۔ پیور بیتل اے جی۔ ماشاءاللہ۔ جی، جی۔ ویڈیو بنائی ایہناں دی، بہت اچھا لگیا، کھریاں اور سچیاں گلاں ایہناں نے کیتیاں نیں۔ تے اگر کسے بھائی نے ساڈے چینل دے تھرو اپنی ویڈیو بنوانی ہووے، ویڈیو اپلوڈ کروانی ہووے مال سیل کرنے واسطے، تے اوہدے واسطے ساڈا نمبر لکھ لو، واٹس ایپ کرنا اے اور کال نہیں کرنی۔ اگر کال وی، جنہاں کول واٹس ایپ نہیں اے، اوہ کال کر سکدے نیں، 0341 0000140، 0341 0000140۔ اوہ ایس نمبر تے ساڈے نال رابطہ کر سکدے آ اور انشاءاللہ اسی اوہناں دی ویڈیو بنا داں گے۔ تے جنہاں دوستاں نے میرا چینل نہیں سبسکرائب کیتا، اوہ وی کر دیو، نال بیل آئیکن وی پریس کر دیو تاکہ ایس توں اچھی توں اچھی ویڈیو اسی تہاڈے کول لے کے آویے۔ اللہ حافظ۔